ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال نہیں رب نے بنایا کوئی جندی دنیا دے مثال نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نالے رب دا نبی سونا جگ دا نبی نالے رب دا نبی اچھے مرتبے لے کے آیا ان دی شان ہے بڑی کمال ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال بڑی شان والا بڑی آن والا نبیانو نماز پڑھان والا اقصا دے اندر بڑی شان والا بڑی آن والا نبیانو نماز پڑھان والا اقصا وچ پہنچے آقا اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نال ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال پیغمبر کل سونا ختم رسول ساقی کوثر شافع محشر ابو بکر تے عمر پیارے ابو بکر تے عمر پیارے ہونا کوثر دے اندے نال ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال جتو لنگ دا گیا رنگ لاؤندا گیا سونا نبی جتو لنگ دا گیا رنگ لاؤندا گیا خیرانو نبی سینے لاؤندا گیا اسی بھراواں دور کر رہے ہیں اور جتو لنگ دا گیا رنگ لاؤندا گیا خیرانو نبی سینے لاؤندا گیا اخلاق دا بڑا نرالا اخلاق دا بڑا نرالا ان دی قرآن دے وے مثال ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال نہیں رب نے بنایا کوئی جن دی دنیا دے وے مثال